بھئی میرا اک چھوٹا جیہا محبت دے بارے پیغام۔ بھئی حقیقت جے پچھیں تاں دل میرا آہدا ہے، محبت دا ہر پاسے پرچار ہووے۔ حقیقت جے پچھیں تاں دل میرا آہدا ہے، محبت دا ہر پاسے پرچار ہووے۔ نفرت دے ناں توں ہی نفرت ہووے، سچا ہر اک بشر دا کردار ہووے۔ اور دکھ سانجھے ہوون ہر بشر دے اتھاں، دکھ سانجھے ہوون ہر بشر دے اتھاں، دل ہر اک محبت توں سرشار ہووے۔ اور ہکو قبلہ تے ہکو ہی مسجد ہووے۔ ہکو قبلہ تے ہکو ہی مسجد ہووے، ہکے جاہ تے نمازاں دی تسبیح ہووے۔ اور دکھ سانجھے ہوون ہر بشر دے اتھاں، دل ہر اک محبت توں سرشار ہووے۔ اور دکھ سانجھے ہوون ہر بشر دے اتھاں، دل ہر اک محبت توں سرشار ہووے۔ اور ٹیپو سلطان ورگے بہادر ہوون، خلق ایندا کہ دنیا مثالاں دیوے۔ غیر مسلم نوں مسلم وی ہونا پوے، ساڈا ایندا زمانے تے ورتار ہووے۔ اور جتھوں لنگھیے زمانہ مثالاں دیوے، میڈے مذہب دے لوگ انج قریب آ ونجن، دل خدا دی عبادت دا گھر بن ونجے، اور دل خدا دی عبادت دا گھر بن ونجے۔ اس عبادت دا ہر کوئی طلبگار ہووے، اس عبادت دا ہر کوئی طلبگار ہووے۔ مہربانی، شکریہ۔